کہا بابا. جی بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. جی ناظرین، خصوصی پروگرام محرم الحرام دے حوالے دے نال گھن کے حاضر خدمت ہیں اور اج اون ہستی دا ذکر کرے سوں کہ جڑی جنہاں دے واسطے عید دا ویلا ہائی، عید دا موقع ہائی تے جنت دے وچوں کپڑے آئے. سبحان اللہ. اور مسجد نبوی دے وچ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پشت سوارن سبحان اللہ. اور عید علی ڈیبھار نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی مہر نبوت تے سوارن. سبحان اللہ. لیکن امت نے کربلا دے وچ انہاں دے نال جڑا ظلم کیتا، انہاں دے معصوم بچے شہید کر دیتے گئے، کڑیل نوجوان شہید کر دیتے گئے اور بازو تن تو جدا کر دیتے گئے. یعنی اتنا ایک ظلم تھیا. وہ ہستی دا نام ہے امام حسین علیہ السلام. امام حسین علیہ السلام نے صبر دا پیغام دیتا اور یہ پیغام دیتا کہ کرہن بھی میرے نانے محمد دے امت دے اتے کرہن بھی کوئی مشکلات آوے تے وہ میرے کو یاد رکھے سن. بیسک حضرت امام حسین علیہ السلام دی شہادت مقصد ہے ساڈے تواڈے واسطے ایک سبق. لیکن یزیدیاں دے اتے ہمیشہ لعنت تھیندی راسی اور تھیندی پئی ہے. اور امام حسین علیہ السلام نے سر کٹوا کے بھی اوندا سر اج بھی بلاندے اور قیامت تک ذکر حسین تھیندا راسی. ناظرین، حسین تیرے حسین میرے، حسین تیرے حسین میرے. پاک نبی سردار نے فرمایا کہ ایک ایسا دور آسی کہ ہر امت آکسی کے حسین سادہ ہے، سبحان اللہ. ہر فقہ آکسی کے حسین سادہ ہے، ہر مذہب آکسی کے حسین سادہ ہے. آج تو سا دیکھ گنو کہ ہندو ہوئے، مسلم ہوئے، سکھ ہوئے، عیسائی ہوئے، ہر شخص آدھے کہ حسین میرے، حسین میرے. اور سرنل جناب ریاض ارم صاحب موجود ہیں خصوصی پروگرام محرم الحرام دے حوالے دے نال. انہاں کول سنتے ہیں ذکر حسین دے بارے کیا فرمیندے ہیں. السلام علیکم. وعلیکم السلام تمام سننے والے نو. بھائی رضوان صاحب، جھوک ٹی وی نو سننے والے نو میرا سلام قبول ہوئے. میری کیا مجال ہے کہ میں شان اہل بیت پڑھاں یا میں لکھ سکاں. یہ تو کریم ذات دی عطا ہے، اللہ کریم دی مہربانی فضل ہے جدا میں جتنا بھی شکر، جتنا بھی سجدے ادا کراں وہ میں یہ حق ادا نہیں کر سکتا. اللہ تعالیٰ دا خاص فضل ہے. بس دو شعر تو میں اپنے کلام دا سٹارٹ شروع کرساں. وہ ہے کہ پاکاں تو پاک یارو سادات دا گھرانہ. کیا بات ہے. پاکاں تو پاک یارو سادات دا گھرانہ. کیا بات ہے. مرشد در دی چوکھٹ میرا ہے آشیانہ. کیا بات. پاکاں تو پاک یارو سادات دا گھرانہ. مرشد در دی چوکھٹ میرا ہے آشیانہ. میں تاں ارم محباں آل رسول دا. میں تاں ارم محباں آل رسول دا. پاگل زمانہ بھاویں آکھے بھاویں دیوانہ. پاگل بھاویں زمانہ آکھے مینوں دیوانہ. پاکاں تو پاک یارو سادات دا گھرانہ. مرشد در دی چوکھٹ میرا ہے آشیانہ. میں تاں ارم محباں آل رسول دا. بے شک زمانہ پاگل آکھے بھاویں دیوانہ. خوبدار ہاں پنجاں باراں دا. خوبدار ہاں پنجاں باراں دا. ڈاڈا خالق کرم کمایا. خوبدار ہاں پنجاں باراں دا. ڈاڈا خالق کرم کمایا. کدی مشکل وقت چ ریاض ارم نہیں دل میرا گھبرایا. کدی مشکل وقت چ ریاض ارم نہیں دل میرا گھبرایا. میں تا حیدر حیدر کرنا ہے ایو دم دم ورد پکایا. میں تا حیدر حیدر کرنا ہے ایو دم دم ورد پکایا. جبریل جناں دے در اقدس جوڑے لائے حسنین دے آیا. جبریل جناں دے در اقدس جوڑے لائے حسنین دے آیا.
ہوئے جو خبدار علی دا رب کروائے دیدار علی دا ہوئے جو خبدار علی دا رب کروائے دیدار علی دا صبراں دی گٹھڑی جو چائی حسین صبراں دی گٹھڑی جو چائی حسین زمانے نو چاہ کے وکھائی حسین صبراں دی گٹھڑی جو چائی حسین زمانے نو چاہ کے وکھائی حسین اصغر تے اکبر نو قربان کر کے کربل دی دھرتی وسائی حسین اکبر تے اصغر نو قربان کر کے کربل دی دھرتی وسائی حسین بھاویں ٹکڑے اونو محمد دے ہو گئے بھاویں ٹکڑے اونو محمد دے ہو گئے صداقت دی عظمت ودھائی حسین ارم میں حقیقت تے پردہ کیوں پاؤں تے سجدے دے وچ اپنے سر نو کٹا کے نبی دی شریعت بچائی حسین واہ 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 کیا بات ہے، نبی دی شریعت بچائی حسین ہے۔ تو کہیں نے بڑا خوب لکھا ہے کہ حسنی اور حسینی کبھی گھبرا نہیں سکتا، حسنی اور حسینی کبھی گھبرا نہیں سکتا، میرے پیر علی کے ماننے والے پہ غم کبھی آ نہیں سکتا۔ تے ارم صاحب تساں دیوانے دی گال کرندے پے وے تے میں کو دیوانے دے ایک چند لینا یاد آ گئے۔ ایک دیوانہ ہے حسین دا حسین حسین کریندا ہے، منافقاں دے شہر چ رہندا ہے ولوی حسین حسین کریندا ہے، لوگوں کو پتھر مریندے، لوگوں کو روڑے مریندے، لوگوں کو بڑا کچھ آ دین، برا بلا دین۔ ایک دیوارو دیوانہ تنگ تھی کہ نا تے شہر دے باہروں کلی لا گندا ہے۔ ایک شخص دا گزر ہوندا ہے، وہ آدھا ہے بابا جی تو کو پورے شہر نے پتھر مارے، پورے شہر نے تو کو برا بھلا آکھا، یہ تو دسو کہ حسین ہے کون؟ اور دیوانہ کیا آدھا ہے کہتے ہیں دنیا والے کہ تو کس کا ہے دیوانہ، کہتے ہیں دنیا والے کہ تو کس کا ہے دیوانہ، میں جھوم کر یہ بولا حسین کا دیوانہ، حسین کا دیوانہ، پوچھا ہے مجھ سے خدا نے، پوچھا ہے مجھ سے خدا نے کہ تو کس کا ہے دیوانہ، میں جھوم کر یہ بولا حسین کا دیوانہ، حسین کا دیوانہ، کہتی ہے کرب و بلا، کہتی ہے کرب و بلا کہ تو کس کا ہے دیوانہ، میں نے رو کر یہ کہا ہے حسین کا دیوانہ، حسین کا دیوانہ۔ جی ریاض ارم صاحب۔ رضوان بھائی جیڑی قربانی علی عید آ رہی ہے، حضرت ابراہیم علیہ السلام دی سنت ادا ہوندی پئی ہے۔ قربانی دی ابتدا اللہ کریم نے اپنے پیارے حبیب حضرت ابراہیم علیہ السلام تو کی تھی، آپ نے کعبہ تعمیر فرمایا تو دعا منگی، اللہ تعالیٰ نے آپ دی دعا قبول فرمائی کہ میری امت چوں پیارے محمد ساڑھے نبی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جتنا بھی ناز کریے کہ کام میں اساں اس پیارے اللہ دے محبوب دی امت چوں ہیں۔ یہ تکمیل ہوئی قربانی دی حضرت ابراہیم علیہ السلام تو یہ دی ابتدا اتھوں تے انتہا کے حضرت امام حسین تی ہوئی۔ باندھت کرساں کہ تکمیل کیتی قربانی دی خاتون جنت دے لال، تکمیل کیتی قربانی دی خاتون جنت دے لال، جے سارا گھر قربان کیتا سید صبر کمال، تکمیل کیتی قربانی دی خاتون جنت دے لال، جے سارا گھر قربان کیتا سید صبر کمال، الحمد پڑھے ہر قدم اتے، الحمد پڑھے ہر قدم اتے، سٹے ظالمہ ظلم دے جالے، الحمد پڑھے ہر قدم اتے، سٹے ظالمہ ظلم دے جالے، مر دسدیاں ریاض ارم جاوے کیتے لاشے بھی پامال۔ ہائے ہائے کیتے لاشے بھی پامال ہے۔ ریاض ارم صاحب امام حسین علیہ السلام دے صبر دی انتہا ہے۔ پاک امام حسین نے ہر جگہ تے اپنے نانے دے دین دے پرچار کیتا، اپنے نانے دی تعریف کیتی۔ کیسی شان ہے پاک امام حسین دی کہ جندہ نانا نبی، بابا علی علم دا شہنشاہ، بلکہ نبی سردار فرمائندن کہ میں علم کا شہر ہوں، علی اس کا دروازہ ہے۔ اما سین جنت دی عورتاں دی سردار، آپ بذات خود امام حسین علیہ السلام
جنت دے جواناں دے سردار. کیسا مقام میرے پاک امام حسین علیہ السلام دا ہے کہ آپ نے کسی بھی جگہ دے اتے اپنی تعریف نہیں کیتی, اپنا ذکر نہیں کیتا سوائے اللہ دے ذکر تو علاوہ, سوائے اللہ دے اس پیارے محبوب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے ذکر تو علاوہ. اور کیا صبر, کمال صبر ہے کہ سر کٹوا کے بھی حسین زندہ ہے, یزید سر کٹ کے بھی اج بھی مرد آباد ہے اور ہمیشہ مرد آباد راسی. جی ریاض بھائی. بندر دے کہ لکھاں لانتاں شمر کمینے تے, بے شمار لکھاں لانتاں شمر کمینے تے جینوں ترس ذرا نہ آیا. واہ واہ. لکھاں لانتاں شمر کمینے تے جینوں ترس ذرا نہ آیا, جائیں پیر شبیر دی گردن تے ہائی ظلم دا خنجر چلایا. لکھاں لانتاں شمر کمینے تے جینوں ترس ذرا نہ آیا, جائیں پیر شبیر دی گردن تے ہائی ظلم دا خنجر چلایا. دھی وے دھی رہی وچ پردیاں دے, دھی وے دھی رہی وچ پردیاں دے, پیو سجدے سر کٹوایا, بے دردی نال شہید کیتا خاتون جنت دا جایا. کربلا وسا گیا حسین بادشاہ, سبحان اللہ. بے شک بے شک. کربلا وسا گیا حسین بادشاہ, دین نو بچا گیا حسین بادشاہ. بے شک. کربلا وسا گیا حسین بادشاہ, دین نو بچا گیا حسین بادشاہ. سارا کچھ لٹا گیا رامان واسطے, سارا کچھ لٹا گیا رامان واسطے, کر گیا احسان اس جہان واسطے. سارا کچھ لٹا گیا رامان واسطے, کر گیا احسان اس جہان واسطے. بن کے صابر آ گیا حسین بادشاہ, دین نو بچا گیا حسین بادشاہ. ظالماں نے ظلم دی چکیتی انتہا, ظالماں نے ظلم دی چکیتی انتہا, پانی بھی سادات دا ہا بند کر لیا. ظالماں نے ظلم دی چکیتی انتہا, پانی بھی سادات دا ہا بند کر لیا. ظلم نو پچا گیا حسین بادشاہ, دین نو بچا گیا حسین بادشاہ. آل ہے رسول دی تے ظلم دا بازار, آل ہے رسول دی تے ظلم دا بازار, کوفیاں تے شامیاں دے تیر بے شمار. آل ہے رسول دی تے ظلم دا بازار, کوفیاں تے شامیاں دے تیر بے شمار. وت بھی کر بھلا گیا حسین بادشاہ, دین نو بچا گیا حسین بادشاہ. حسین دے شہید کر کے سارے جان نثار, حسین دے شہید کر کے سارے جان نثار. ظالماں دے ظلم دی نہ حد نہ کوئی شمار, حسین دے شہید کر کے سارے جان نثار. ظالماں دے ظلم دی نہ حد نہ کوئی مثال, یزیدیت ظالماں دے ظلم دی نہ حد نہ کوئی شمار. یزیدیت مٹا گیا حسین بادشاہ, یزیدیت مٹا گیا حسین بادشاہ. دین نو بچا گیا حسین بادشاہ. سجدے وچ کٹایا سر شبیر مہربان, سجدے وچ کٹایا سر شبیر مہربان. ارم دا پیر وت بھی پڑھدا رہ گیا قرآن, سجدے وچ کٹایا سر شبیر مہربان. ارم دا پیر وت بھی پڑھدا رہ گیا قرآن. نیزے تے سنا گیا حسین بادشاہ, نیزے تے سنا گیا حسین بادشاہ. دین نو بچا گیا حسین بادشاہ. ایک اور سلام ہے وہ کہ کی دساں شان حسین دا میں, جڑا جگ دا پاک امام ہے. جیندے پتراں کی دساں شان حسین دا میں, جڑا جگ دا پاک امام ہے. بدبخت یزید دا دنیا تے کیتا سارا مشن ناکام ہے. جیندے کنبے پاک شہادت دے پیتے کربل بھر بھر جامے. میں ارم دے پیر دی عظمت نو جگ کردہ روز سلام ہے. لکھ لکھ وار سلام حسین, ساڈے پیر امام حسین.
لکھ لکھ وار سلام حسین ساڈے پیر امام حسین نانے پاک دا دین بچایا صبر دا پی کے جام حسین نانے پاک دا دین بچایا صبر دا پی کے جام حسین باطل دا اس دنیا اتے باطل دا اس دنیا اتے کیتا مشن ناکام حسین باطل دا اس دنیا اتے کیتا مشن ناکام حسین جھل جھل تیر کریندہ رہا جھل جھل تیر کریندہ رہا خالق نال کلام حسین جھل جھل تیر کریندہ رہا خالق نال کلام حسین یاد آندی شام غریباں یاد آندی شام غریباں جد آندی شام حسین یاد آندی شام غریباں جد آندی شام حسین سر کٹوا کے بال کہا کے سر کٹوا کے بال کہا کے دتا بدل نظام حسین حق دی خاطر کربل دے وچ حق دی خاطر کربل دے وچ صدمے سہ تمام حسین حق دی خاطر کربل دے وچ صدمے سہ امام حسین ریاض ارم دل ٹھر ٹھر جاوے ریاض ارم دل ٹھر ٹھر جاوے جد میں چاواں نام حسین ریاض ارم دل ٹھر ٹھر جاوے جد میں چاواں نام حسین لکھ لکھ فار سلام حسین ساڈے پیر امام حسین ساڈے پیر امام حسین جی ناظرین خصوصی پروگرام محرم الحرام دے حوالے دے نال اور لکھاں کروڑاں سلام درود و سلام محمد و آل محمد دی ذات پاک تے لکھاں سلام او صابر تے جن دا نام امام حسین ہے اور لکھاں سلام انہاں 72 تے جنہاں نے اسلام کو بچایا جنہاں لا الہ کو بچایا جنہاں قرآن کو بچایا جنہاں نبی محمد دے نام کو بچایا لکھاں سلام انہاں بیبیاں تے جنہاں نے جوانہ دے نال نال سفر عبور کیتا مدینے تو گھن کے مکے تک مکے تو گھن کے شام تک مکے تو گھن کے کربلا تک کربلا تو گھن کے شام تک اہل بیت محمد والے محمد دے گھرانے نے ای طریقے دے نال حق ادا کیتا ہے کہ اج بلکہ رہندی دنیا تک پاک امام حسین علیہ السلام ہر قوم اکسی کے سادہ حسین ہر قوم اکسی کے سادہ حسین ناظرین ڈیدرا سو جھوک ٹی وی وسیب دی آواز اور اپنے میزبان رضوان حسین کو سے اجازت سنر بڑے خوبصورت محمد والے محمد دا ذکر کرنے والے محمد والے محمد دے مدا خان جناب ریاض ارم صاحب سر موجودن اور اسا کوشش کرے سوں کہ محرم الحرام دے حوالے دے نال ایویں ہی تکوں پروگرام دکھیندے رہو اور انشاءاللہ تعالی تواریاں دعاواں دے طلبگار ہیں محمد والے محمد تواڈے تے سارے تے کرم عطا فرماوے اور تواکو اور ساکوں اہل بیت دے نال ایویں مودت ایویں محبت کرن دی توفیق عطا فرماوے اللہ حافظ اللہ نگہبان